آ وا بھا جی، ایدھر ہو۔ اوئے پڑھنے دے۔ چاچا پرے نوں ہو۔ چاچا پپو لڈو کھٹے، خالص مصالحہ جات سے تیار آلو چنے گول گپے لڈو کھٹے۔ آہ وا جی چاچا پپو گول گپیاں والا۔ ایہہ بڑی جی اپنے ولوں دسدے آ جی، میرے گول گپے بڑے ودھیا جی، دنیا ڈاکٹر میرے کول بھیجدے آ مریضاں نوں۔ بھائی پپو، ایداں ای آ؟ اللہ دا شکر اے، ڈاکٹر وی کھٹا پیندے آ۔ ڈاکٹر آپ کھٹا پیندے آ؟ محلے دے ڈاکٹر، جیہڑے مرضی ڈاکٹر نوں پچھ کے ویکھ لے۔ اچھا۔ تسی ایہہ نئیں کہو گے وی کھٹا نہ پیو۔ اچھا۔ اوہ بھائی مریضاں دا جنہاں دے معدے خراب ہوندے نا، سپیشل چاچے پپو گول گپیاں والے کول بھیجدے آ وی جا کے نا پپو کول کھٹا پی لو۔ انج ای آ؟ بڑی گل آ ایہہ تے۔ ڈاکٹر آپ پیندے آ۔ اچھا، ڈاکٹر آپ پیندے آ اپنے ہاضمے صحیح کرن نوں۔ تے فیر نال ایتھے تسی نال لکھوا وی لو ڈاکٹر پپو گول گپیاں والا۔ ایہہ کی گل ہوئی، کلا چاچا پپو لکھیا وا؟ ڈاکٹر چاچا پپو گول گپیاں والا۔ ایہہ صحیح آ۔ عبدالہادی نے گول گپے لئے آ۔ کتنے لئے آ؟ 20 کے۔ 20 کے۔ آہ قاری صاحب نوں وی ایہناں نے، بھائی پپو نے کھٹیاں تے لایا ساڈے قاری صاحب نوں۔ نہ خبر پہنچائیے۔ قاری صاحب کہندے ساڈی خبر نہ مشہور کرو بھائی، اسی مشہور کرنی کرنی آ۔ آہ وا جی چاچو پپو۔ ہاں، آپ نے کیا لینا؟ دو دھپے۔ کس کے؟ چاچے پپو کے؟ نہیں۔ ہاں۔ ہادی ساتھ کھانے۔ آ بھائی گول گپے دیو ساڈے بچیاں نوں۔ آہ بھائی گول گپیاں دی تیاری دا پورا پراسیس تہانوں چیک کرواؤندے آں۔ چاچے پپو دے گول گپے، مصالحہ پایا، آلو کٹے اور ایتھوں گول گپا چکیا، ایہہ لو جی بھر دتا۔ بلے آ تیرے بلے۔ ایہہ کیہنوں دین لگے؟ ساڈے نیانیاں نوں؟ ہور ساڈے۔ ہاں۔ لو جی، جیہدا معدہ خراب ہووے، جیہدا ہاضمہ صحیح نہ ہووے، چاچا پپو گول گپیاں والے نال رابطہ کرے۔ موبائل نمبر ایتھے لکھیا گیا وا۔ ایہہ موبائل نمبر وی، آرڈر تے گول گپے تیار کر کے پارسل وی کری دے، جیہڑے وی شہر چ ہون، ہے نا؟ سارے شہراں چ ڈلیوری ہو جاندی آ۔ کیوں بھا جی؟ روشن والے شہر تک تے جاندے آ تے گانہہ دا پتا نئیں۔ روشن والے شہر تک جاندے آ بھا جی۔ فیصل آباد دے وچ روشن والا علاقہ، اوتھے تک گول گپے جاندے آ۔ آ گئے۔ ایہناں تے چٹنی تے نئیں پاؤنی؟ آہ وا جی گول گپے۔ آہ جی گول گپے۔ مینوں وی دیو بھا جی گول گپے، میں وی چیک کر کے تہانوں دساں کیسے آ۔ سواد آنا چاہیدا بس۔ رش پیا ایس ٹائم پورا پپو گول گپے والے دے کول۔ لائناں لگیاں ہوئیاں، بندے لائناں چ لگ لگ کے آ رہے آ تے زنانیاں بوہیاں تے کھلو کے تے بچیاں نوں بھیج رہیاں ڈبے دے دے کے کہ جاؤ گول گپے لے کے آ پپو کول۔ مینوں وی گول گپے دیو جی۔ آہ چاچا پپو مینوں وی گول گپے دین لگا وا۔ توں دسنے کھا کے کیسا ٹیسٹ آ گول گپیاں دا۔ بھائی ہونی آئے شہروں باہروں، ایہنوں پچھدے آں۔ بھا جی، کداں دے سیگے گول گپے؟ بھائی کہندا کوئی نئیں۔ کھٹا کداں دا چودھری؟ کلاسیکل کھٹا بھائی کہندا۔ اوہ دیگ چکن آئے سی، اوہنے کہیا کلاسیکل کھٹا نال آلو چھولے پا کے۔ ہن ایہنے کہنا بھورا کھٹا چاچا ہور دئیں۔ ایہنے کہنا چاچا کھٹا تھوڑا جیہا دئیں۔ نئیں کہنا۔ اوہ چاچا بقایا دئیں یار۔ ہن سپیشل ساڈے گول گپے تیار ہون لگے آ۔ ہاں جی، آہ دیکھو جی، اسی گول گپے کھا رہے آں تنے جنے، ایہہ فل ماحول دے نال، لونے مٹھے چولاں دے نال۔ بھرا جی، کھاؤ پیو، کھان پین نال بھا جی بندہ صحیح رہندا وا۔ کھٹے کھاؤ، آپ کھاؤ، نیانیاں نوں کھواؤ۔ ایہہ دیکھو، فل ماحول دے نال گول گپے کھا رہے بابا۔ بہت نال بچے انجوائے کر رہے آ جی۔ چیک کرو، کھاؤ ذرا گول گپا کھاؤ۔ کھاؤ گول گپا ذرا کھاؤ، میں چیک کروں میں کیسے کھاتے ہیں۔ ایتھے رکھ، ایتھے رکھ، ایتھے رکھ۔ آ گئے گول گپے۔ آ فیگا کھائے گی، فیگا ٹھا کے کھاؤ۔ دسو ذرا کداں کھائی دا۔ ایہہ ایداں بھائی، پانی پوری گول گپا اور ایداں منہ میں، اے بلے، ایتھے رکھ اوئے۔ ہائے۔ ایہو گول گپے کھان دا سواد۔ آہ گولیاں بھر بھر نیانے، آہ دیکھو کولیاں، پلیٹاں، لائناں لگیاں پئیاں، پیسے وی پئے، انھے واہ سیل ہو رہی آ بھائی جی۔ آہ کاروبار ٹھیک آ، جیہنے کاروبار کرنا وا، پپو کولوں بھائی لے لو مصالحہ، چاچے پپو کولوں، تے کھا لو۔ عینک والا بابو بہت مسکرا رہیا، دسے گا گول گپے کیسے آ جناب۔ ہن میں کھا کے دسدا جی۔ ہن آ گئی میری واری۔ آہ گول گپا ایہنوں کہندے آ جی۔ ایہہ جیہڑا پورے ماحول نال گول گپا ہوئے گا سر۔ یہ لیفٹ ہینڈ سے ہم پھڑیں گے کیمرہ موبائل اور گول گپا ڈبویا ایسے پانی میں، یہ ایسے ڈبویا، ایسے پکڑا۔ ایسے کھایا، نیچے سے پھاٹ گیا۔ ایسے کھایا، نیچے سے پھاٹ گیا۔ سواد نہ آوے، پیسے واپس۔ اک ہور۔ ایہہ دیکھو، ہن نئیں پاٹن دینا آپاں۔ ایہہ گول گپا پھڑیا، ڈبویا، بھریا اس کو اور نیچے سے پھاٹ گیا۔ اوپر سے پھاٹ گیا، نیچے سے نہیں پھاٹا اب۔ ہن نئیں پاٹا۔ نہیں، آہ دسو گا کداں گول گپے کیسے؟ سوادی آ؟ ہیں؟ ایہہ آلو چھولے آ، گول گپے کدوں؟ توں دس۔ کوئی نئیں صحیح۔ چاچے پپو دے گول گپے کہندے کوئی نئیں سواد ہیگے آ، منڈے کہندے سواد آ تے اوہ کہندا کوئی نئیں سواد۔ آہ بھا جی سیگے گول گپے چاچے پپو کھٹیاں والے تے جناب گول گپے اسیں کھادے آ۔ اپنا کی نام آ؟ آکاش۔ آکاش بھائی نے کھادے، کہندا سوادی آ۔ آہ چاچا پپو بڑا مشہور ہو گیا اج کل بھائی، دنیا چ بڑا ناں آرڈر تے مال جا رہیا وا۔ آہ ہیگا یان، آہ ہیگا وا عمر تے ایہہ کون آ؟ آپ کا نام کیا ہے؟ فائقہ اور عبداللہ جی کھائے اور یہ میرا گول گپا پڑا، میں کھاؤں گا۔ بہت شکریہ۔ ہن اگے گانہہ انشاءاللہ ویڈیو بناواں گے ہور اسیں انشاءاللہ کوئی سوادی ویڈیو آئی۔ بہت شکریہ اللہ۔